انور خان، لالے دی جان، انور خان دا بھتیجا ظفر اللہ، IMT 540 tractor جنا زور آ، اکثر کھلاڑی نوں چک کے لے جاندا بوٹیاں تک۔ 30 سیکنڈ سماں۔ منڈے نے ودھ کے ٹچ کیتا۔ ناصر، ناصر پھاٹک، ایہہ پھاٹک نہیں تے کھڑکی آ۔ ناصر پھاٹک نے کوشش کیتی، لیکن پوائنٹ ہویا ظفر اللہ دا۔ Thank you. واہ جی واہ۔ فیضان، لمی کبڈی منڈا کھیلدا اے اور اگیوں کیا بات اے باسو، تیرے منڈے نے کمال دی لت پھڑی اے، اگر قابو کردا اے تے۔ قینچی مارن دی کوشش، لیکن فیضان دی کوشش کہ میں نکلاں، لت نوں جڑیا ہویا اور 30 سیکنڈ دا سماں، استاد گامی دی وسل، پوائنٹ ہویا چوئنڈے دا جی۔ واہ جاپھیا، بہت ہی خوبصورت جپھا۔ آیا جی ارزاق۔ جے کے سپورٹس، ایہہ وی ساڈی لائیو دکھا رہے نیں جی، اور اوہناں دے نال نال مہر عثمان۔ عمر گجر نے ٹچ کیتا سی، پوائنٹ ہویا ارزاق دا جی۔ سپیڈ سٹار گڈی آ اور تجربہ کار کھلاڑی آ۔ وقاص جی، وقاص نے پرسوں بڑیاں تگڑیاں کبڈیاں پائیاں اور کوئی جپھا نہیں۔ ظفر اللہ۔ واہ پٹھانا، کبڈی دی دنیا دے وچ جیہڑا وی پٹھان آیا، اوہنے دھماں ہی پائیاں اے۔ چاہے اختر خان پٹھان ہویا، چاہے وسیم پٹھان ہویا، چاہے ایس ویلے جیہڑا اج تہانوں دکھاؤنی اے نویں ورائٹی، نواں پٹھان۔ فیصل آباد توں آیا اے، استاد گامی دا شاگرد آ، اور کیا بات اے، خوبصورت کھلاڑی آ۔ ارزاق، میاں ارزاق، تیسری کبڈی، سپیڈ سٹار کھلاڑی۔ ہاں، اک، دو، تن، پوائنٹ ہویا جی کبڈی دا۔ سے ٹھیک آ۔ برائے مہربانی مہماناں واسطے کرسیاں خالی کرو جی۔ ساڈے بلائے ہوئے مہمان آ رہے۔ فیر منڈا ہوئی جی کوڈی پاؤن واسطے۔ گھنیے خالد دا شاگرد اور پوائنٹ ہویا جی 370 جیم دے گھنیا خالد جٹ، اپنے ویلے دا خطرناک کبڈر۔ آہستہ آہستہ تماشائیاں دا رش ودھدا ہویا۔ ظفر اللہ، او ظفر اللہ، پٹھان نوں پھڑنا کتھوں آ؟ اے باہروں باہر تیر ودھائی۔ واہ پٹھانا واہ۔ پتر، ویکھ کے کھیلی دا، تیرا جوڑ ہی نہیں تگڑا توں نالوں۔ توں جان کیوں چھڈا رہیا؟ کبڈی کھیل۔ آیا جی کبڈر۔ واؤ۔ ظفر اللہ پتر، بوٹیاں ویکھی دیاں، لیا پوائنٹ دیتا جی۔ آیا جی پورا مرغا رزاق نوں۔ رزاق نوں ہن پھڑنا بڑا ہی مشکل آ۔ رزاق بہت تجربہ کار کھلاڑی آ۔ لالا وقاص، لالا وقاص جی، وقاص کمبوہ، اس دن وی ایہنے بڑیاں چنگیاں کبڈیاں پائیاں پنڈ اپنے۔ فیر ظفر اللہ، ظفر اللہ پٹھان، ساڈے ملک دی شان، ایہہ پنجابی، پختون، پٹھان۔ واہ ظفر اللہ، عمر گجر، گجر تے پٹھان، پٹھان نوں ہجے کوئی نہیں پتا۔ ٹریکٹر کھوبے چ کھوبیا اے، لیکن ظفر اللہ کجھ وی کر سکدا اے۔ ایہہ جاپھی گجر تے پٹھان، اور 30 سیکنڈ دا سماں، ہن مشکل ہو گیا، پوائنٹ ہویا جی گجر دا۔ میاں عثمان دی طرفوں انعام آ۔ گجر، ادھر نوں آئیں بئی۔ گجر پتر، آئیں ادھر نوں۔ واؤ۔ عثمان دی طرفوں جی پہلا انعام گجر واسطے اے۔ گجرا، ددھ وی پی لیا کر، سارا دوجیاں نوں دے دینا، ونگیاں لتاں تیریاں۔ تے جپھا بڑا تگڑا ماریا ای۔ ارزاق، ارزاق میاں، چار جاپھی گھنیے دے استاد۔ ہائے، واہ، واہ جی واہ یار، تاڑی لا دیو۔ ایہہ منڈا بہت ہی تگڑیاں کوڈیاں ویڑدا اے۔ ہاں، کیا بات اے، خوبصورت انداز۔ ٹچ۔ ٹچ اور پوائنٹ ہویا جی ایہہ وی استاد خالد دا۔ دوسریاں ٹیماں کپڑے لاہو جی، کٹ کرو۔ چوہدری عتیق ویرک، برائے مہربانی کٹ کراؤ۔ تسی جدوں گراؤنڈ چ آ گئے، میچ بند کرا دینا اے۔ کوڈی پاؤن واسطے استاد باسو نے اپنا نواں چیتا بھیجیا اے۔ ہتھاں دے اتے سکھاں دی تویتڑی اور حالات گجر ہی فیر گجر تے بھجیا بھجیا، او پوائنٹ ہویا جی استاد باسو دا چونڈے دا۔ ایہہ لو وی انعام۔ واہ بابا اوئے، تیری خیر ہو جائے، جوانی بابے نوں وی یاد اے۔ پتر آپے ہی چگ لا ہن ایتھے، بابے نے کھلارا پا تا ای۔ ہاں، بگی بادشاہ ایداں ہی آ۔ بگی دی آواز کتے آ رہی اے، تصویر نہیں آ رہی۔ ظفر اللہ، اک دن دیکھ لیو، ظفر اللہ نے چونڈے دا ناں روشن کرنا اے۔ جنی ایہدے چ طاقت آ، جدن ایہنوں کبڈی آ گئی نا، ایہہ بہت ہی وڈا پلیئر بننا اے۔ صرف اجے تھوڑا ٹائم آ۔ پنڈاں the channel. استاد خالد کھالا۔ چل وی کوڈی پا، استاد کہہ رہے کوڈی پا، استاد کامی۔ کوڈی پا توں، ہاں، خالد پلیئر اے۔ کبڈی دا حصہ اے، چلدیاں رہندیاں۔ دوویں ٹیماں کپڑے کٹ کرو جی، وڈیاں ٹیماں کٹ کرو۔ ہاں، منڈے نے کوشش کیتی، پوائنٹ ترکڑیے دا۔ پانی تے منگوا لو، ہور کچھ نہیں گا۔ ہاں، پانی وی منگاؤ بھائی جی، پانی، پانی دیو ایہناں نوں۔ بالکل، کہندے اسی پانی پلا پلا کے۔ پانی پلا پلا کے مرن مراؤن دی بعد دی گلاں وا۔ اچھا جی، ٹھیک ہو گیا جی۔ ہے رزاق، پراں ہٹدا کیوں؟ اگے پراں ہٹدا۔ گجر، گجر تے رزاق، اک پاسے راہی تے اک پاسے گجر، لیکن حالات، لیکن واہ گجرا، اوہنوں قسم لگے جیہڑا تاڑی نہ مارے۔ واہ جی واہ، بہت ہی خوبصورت جپھا۔ کیا بات ہے جی، کوڈی دا شاندار جپھا۔ جیہڑا کوڈی لکھن آیا، جے اس جپھے تے وی سواد نہیں آیا تے فیر اوہنوں آؤنا ہی نہیں۔ جاپھی نال دوسرا اوہناں دے دا وی، ہاں، ویر میرا گھوڑی چڑھیا۔ کیا بات ہے جی۔ لک دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں۔ منڈے نے دوسرے، پتر پیسے نہ سٹ، بندے وچ آ جانے، ادھر کوئی زیادہ تاں ہتھیں پھڑا دے، ادھر میرے کول لے آ، میں گن لینا۔ پیسے آ دیکھیا، باہروں بچے آ جان گے۔ واؤ، نواں نکور آدمی جی، شراز، ایہدے والد نوں بڑا شوق آ اور ساڈی دعا ہے کہ اللہ پاک کرے ایہہ تگڑا کھلاڑی بنے۔ شراز، شراز اور دوسری سائیڈ توں کنیے دا جاپھی، لیکن شراز سپیڈر کھلاڑی آ، پوائنٹ ہو گیا جی۔ واہ جی واہ، او خالہ جی، پانی آ گیا۔ بھائی خالد، پانی آ گیا دو منڈیاں نوں۔ دو جپھے چونڈے ول ہوئے نیں اور میرا خیال تن جپھے کنیے نے کیتے آ، اس لئی لیڈ ہوئے گی خالد دی ٹیم دی۔ ظفر اللہ آیا پٹھان ہے، چونڈے دی شان، انور خان دا بھتیجا۔ چار جاپھی۔ ٹچ ہویا ہلکا جیہا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ بیک گیئر دے وچ ہی گڈی پوری لے گیا جی۔ بڑا تگڑا ڈرائیور ہے۔ ہاں، استاد محترم ریاض علی ریاضو اپنے کھلاڑیاں دی حوصلہ افزائی کردے ہویاں۔ علی، تیرا ناں ہی پتر چنگا ہے، کہہ ہی نہیں سکدا کہ کوئی گل نہیں۔ ارزاق گجر نے اگے بڑا تگڑا جپھا لایا سی، لیکن ارزاق تجربہ کار کھلاڑی ہے۔ ناصر پھاٹک، ناں بڑا چنگا۔ او تیری! فیر جہاز بناؤن دی کوشش، لیکن منڈا چڑھیا نہیں۔ اور پوائنٹ دیکھو ہن کینوں ملدا جی۔ 30 سیکنڈ دا سماں اور چلدا ہویا میچ۔ 30 سیکنڈ، پوائنٹ ہو گیا جا پڈر دا جی۔ واؤ، بالکل جی، آخری لمحات دے اتے۔ بلال پھڑیں وی پھڑیں، منڈے نوں پھڑیں، ایہنوں پانی پلائیں ضرور۔ کیا بات ہے جی۔ اچھا، واؤ۔ ظفر اللہ آیا، پٹھاناں دی اکھ دا تارا۔ آئے گا انور خان نا، کہہ دوں گی دلبر جان نا، پخیر راگ لے۔ یا بہت ریس لور تنزا ہے پٹھان ظفر اللہ۔ کیا بات ہے پتر، اک دن توں ناں روشن کریں گا۔ واہ جاپھیا! کبڈر نے لت بچائی اے۔ جاپھی بڑا چیڑا جاپھی آ، اگر ایہہ جپھا لاؤندا تے ایہدی ہیٹرک پوری آ۔ اگے دو جپھے ایسے منڈے نے لائے۔ 30 سیکنڈ دا سماں، استاد گامی دی وسل، ٹک ٹک چلدا ہویا۔ او مکا تا ای! واہ جاپھی، 30 سیکنڈ۔ واہ جاپھیا، کیا بات ہے پتر۔ واہ جی واہ، لے لے پیسے منڈے کولوں سارے۔ واہ جی واہ، تگڑا جپھا جی، ہیٹرک پوری۔ استاد دی طرفوں 100، استاد ریاض علی ریاجو۔ استاد جی، مینوں پھڑاؤ، میں ایتھوں دیا کراں گا۔ ایہہ استاداں نے پہلے ای مینوں پھڑا تے کنے سارے۔ او واہ جی واہ، ایہہ منڈا بہت ای چنگا جی، سپیڈ سٹار کھلاڑی آ۔ او بگی ماشا واجاں ماردا، کدھر پیسے دینے آ بگی، مینوں دس۔ اچھا، بابا کہہ رہیا۔ او پتر، لئیں بابیاں کولوں وی۔ ہاں، آواز بگی مینوں تیری آؤندی آ۔ بگی ساڈا بہت ای اچھا۔ او واہ جاپھیا! لت ٹچ کیتی لیکن پوائنٹ ہویا جی کبڈر دا۔ آیا ظفر اللہ پٹھان، لالے دی جان، راشا کہنا مڑا، دلت راشا۔ ہن ٹھیک آ، ہن ٹھیک آ۔ ایسے طرح ای ونگاں ونگاں چال بتیاں پار۔ پوائنٹ ہویا جی ظفر اللہ خان دا۔ پوائنٹ دسو لالا جی کی آ؟ میرا خیال نیڑے نیڑے ہون گے، کیونکہ جنے کو جپھے ایدھر لگے آ، اونے ای اودھر لگے آ، شاید کوئی اک دکا فرق۔ برابر، بالکل۔ تاڑی لا دیو جی، دوویں ٹیماں برابر۔ میں تہانوں دسیا سی کبڈی دا ہمیشہ ایسے طرح ای ہویا اے، پھس پھسا کے ہویا جی۔ شاہ دولا جیہنوں گئے مولا چینل، میاں عثمان، مہر عثمان۔ دوسرا میچ، استاد جی ٹیم تیار کرو۔ چودھری عتیق ورک۔ باسو، تیری ٹیم آ۔ باسو، ارے آ۔ واہ جی واہ، باسو کوڈی کوڈی ہو گئی، یقین کر چھوٹے میچ تے ای چس آ گئی آ پوری۔ منڈے پورا لڑن ڈئے آ، لیکن بعد چ پتہ نہیں کی بندا اے۔ جی بہت شکریہ بھائی اسحاق، تہاڈا پتہ لگ گیا۔ پانی یار، میرا اپنا پسینہ پورا نکل گیا۔ کھا لو بس، دو تن بوتلاں یار منگا لا پانی دیاں، ساڈے تک وی پہنچا۔ بھائی اسحاق قصائی، اللہ سوہرے دیرے نے گوشت لین لگیاں۔ اسحاق بھائی، بہت شکریہ۔ ایتھے تے اناؤنسمنٹ کیتی آ، سانوں پٹدیاں نوں ڈیڑھ دیو پانی دیو، کہنی والے نوں دیو پانی۔ میں تینوں ایسے لئی سپیکر نہیں سی دیندا کہ ایتھے بولنا ہر اک بندے دا کم نہیں۔ غلط غلط اناؤنسمنٹ جیہڑی آ۔ سٹیج دے مگر آؤ جی، چمنڈے دی ٹیم۔ استاد بھائی خالد، کوڈی شروع ہو گئی جی، پراں ہو جاؤ۔ پانی دیو ایہناں نوں، کوئی بات نہیں، پانی دیو۔ باسو، پانی دا انتظام کر پتر، پانی وڈیاں ٹیماں لئی وی چاہیدا اے۔ پوائنٹ سامنے نے دسیا جی، ہویا ایہہ وی خالد دی ٹیم۔ ڈنگر ڈاکٹر اور بہت ہی اچھا ڈاکٹر ظفر اللہ پٹھان۔ کنڈ تے ٹچ کیتا پٹھان۔ جداں کتے ٹریکٹر پھس گیا، اگے جوڑ لینا ایہنوں اسیں۔ واہ جی واہ، جاپھی، اے دھکے توڑے۔ بہت خوب جی۔ استاد راجو، بتیاں تے بہت زیادہ رش ہے، تھوڑا جیہا پچھے کر لو۔ صابر گجر، گجر۔ واہ گجرا۔ بلے گجراں دا راج رہیا کبڈی تے۔ ایہہ تے صرف نصیبو لے گئی۔ واہ، دھکا مار کے باہر کڈھ چھڈیا۔ ورنہ گجر بڑے ہی تگڑے سی پاکستان دی کبڈی چ، گجر بڑے تگڑے ہوئے آ جی۔ واہ، ٹچ۔ سامے دی وسل، پوائنٹ ہویا جی خالد چک دا۔ چل وی ظہور اللہ، یار اک واری تاڑی مار دیو پٹھان لئی۔ پیسے تاں استاد راجو دئی جاندا، پر تاڑی تے مار دیو۔ کیا بات ہے ظفر اللہ دی، جاچ آ گئی ہے ہن پٹھان نوں۔ ہن کڈھے گا وٹ۔ تے چار جاپھی گھڑیاں دے۔ گجر۔ ہاں، گجرا، گجرا پھڑنا کتھوں پٹھان نوں، ہتھ ہی نہیں پیندا پٹھان نوں، ماشاءاللہ۔ ہجے جاچ نہیں آ، جدن جاچ آ گئی پٹھان نوں تے بلے بلے کرائے گا۔ جاچ والا پٹھان آ رہیا انشاءاللہ۔ واہ جاپھیا، واہ جاپھیا، وجدے ہوئے پٹاکے، قینچی، لیکن بالکل خالد دی طرح اس بندے نے کبڈی پائی آ۔ خالد وی قینچی نہیں سی پین دیندا۔ تھوڑا جیہا پچھے، پیار نال، پیار نال باسو، پیار نال۔ چلو جی، کوڈی پاؤ، کوڈی پاؤ استاد گامی۔ آیا جی منڈا۔ ٹیماں لیاؤ جی، ٹیماں لیاؤ گراؤنڈ چ۔ بلال، اپنی ٹیم نوں تیار کر کے گراؤنڈ چ لیا۔ چودھری عتیق ورک، تلونڈی، جوان نے پورے پنجاب دے وچ ناں روشن کیتا ہویا جی۔ عمری گجر، ایہہ گجر بڑا ہی کیڑا گجر آ۔ کیا بات ہے، جھوٹے وی لے لیندا تے نمبر وی لے لیندا ہے۔ دو دو کم گجر دے۔ اے واہ، پوائنٹ ہویا جی عمری گجر دا۔ بہت خوب۔ لو جی، اک ہور سپیڈ سٹار کھلاڑی۔ وقاص ہی آ۔ ہائے وقاص، کدی وال رکھدا ہے، کدی ٹنڈ کراؤندا ہے، لیکن کھلاڑی بڑا کلاس the ہے۔ پوائنٹ ہویا جی لالے وقاص دا۔ وقاص کمبوہ۔ آیا ظفر اللہ پٹھان۔ باسو ٹیماں بلاؤ، باسو ٹیماں بلاؤ۔ ہائے ظفر اللہ، ہے ظفر اللہ، انج کھیل کے آیا کر، کھیل کے، جان نہ چھڈایا کر، تیرے چ ماشاءاللہ طاقت ہی بڑی ہے۔ واہ جاپھیا، جاپھی نے کنجن دی کوشش کیتی ہے۔ قینچی، قینچی کبڈی دے وچ سینٹر جیل منی جاندی آ۔ اگر قینچی لا لے، لیکن اس بندے نے قینچی وی کسے چنگے کاریگر کول لوائی آ، تگڑی۔ لیکن کبڈر کہندا میں جانا ہے جت کے، جانا نہیں او ہار کے۔ کھالے دیا زور، کھالے ڈاکٹر دا۔ واہ واہ پٹھانا واہ، واہ جی واہ۔ ارزاق نوں ہلکی جیہی سٹ لگی آ۔ ارزاق ساڈا بہت اچھا کھلاڑی آ اور انسان وی بڑا اچھا ہے۔ ساڈے گراؤنڈاں دی زینت استاد ریاض علی راجو راکٹ۔ او تیری۔ واہ واہ جاپھیا۔ ساول گجر دا تیسرا چوتھا جپھا۔ اوئے جپھا لگے تے اگر تیسرے بندے نے ٹچ کرتا، پوائنٹ خلاف۔ ہن جو کرنا ہی کر سکدے ہو۔ جپھا لگے تے اگر جاسائی نوں ٹچ کیتا تے پوائنٹ خلاف ہو جانا ہے۔ وقاص کمبوہ، ہجے تک کوئی وی بندہ ایہنوں جپھا نہیں لا سکیا، کیونکہ ایہنوں پچھلے میچ وی کوئی جپھا نہیں سی۔ یوٹیوب چینل نواں لاہور، مہر عثمان، انہاں دے نال نال ساڈے ساؤنڈ سسٹم، خواجہ ساؤنڈ سسٹم، جیہڑا کبڈی والیاں نال ہمیشہ پیار کردے آ جی۔ جے کے سپورٹس، ناصر پھاٹک جی پٹھان نوں، لیکن پٹھان دا کوئی پتہ نہیں اوہنے کی کرنا ہے۔ اللہ پاک خیر کرے۔ اے آ، اوہدی لت پھڑ لا، اپنی نہ چھڈائیں۔ اوہدی پھڑ لا توں۔ ٹھیک آ۔ آ جا پتر اوئے، پھاٹک آ جا۔ آ جا عثمان دی طرفوں جی۔ دوڑ کے آ عثمان پتر، دوڑ کے آ۔ عثمان دی طرفوں انعام۔ اور ٹیماں لے کے آؤ جی، ٹیماں گراؤنڈ چ۔ چوہدری عتیق ورک، برائے مہربانی ٹیم لیاؤ، ٹائم بڑا ہو گیا۔ بلال، اوہ تسیں کمیٹی دی ٹیم تے لیاؤ جی، عثمان دی طرفوں جی، مہماناں دی طرفوں انعامات دتا جا رہیا۔ ہاں رزاق۔ اسرار گجر۔ کیہڑا؟ میاں قاسم جی چوئنڈے والے، سٹیج دی بیک سائیڈ تے آؤ، جتھے آہ کیمرے لگے آ، ایہدے بیک سائیڈ تے آؤ۔ میاں قاسم۔ دتے؟ آیا بابا باہو، آیا بابا باہو، کیا بات ہے، زلفاں چھلے چھلے۔ باہو جی، ویلکم۔ تسیں آئے تے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ اج دل پیا بھنگڑے پاؤندا اے، تائیں ڈھول خوشی دے وج گئے نیں۔ بابو جی آئے نیں جی، کبڈی دے مل آئے نیں، ساڈے گراؤنڈ دی زینت بابا باہو۔ واؤ۔ بلے، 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 بلے نی کبڈی اے۔ پراں جا استاد راجو، استاد راجو، پراں جا، منڈا آیا، منڈا آیا۔ بالکل بتیاں، ہاں، پوائنٹ ہو گیا۔ ہستا خالد۔ خالد، آہ ایمانداری آ جیہڑی اج کل لوکاں چ نہیں ہے۔ ایتھے کھڑو کے کوچ جھوٹھ بولی جاندے، نہیں لگا۔ کھول لئی بابو باہو نے دتھی پیسیاں والی۔ آہ پھڑ پتر، برکتاں والے پیسے۔ بابے نے آؤندیاں ہی دسیا کہ میں گراؤنڈ چ آ گیا ہاں۔ واہ جی واہ، لے کبڈل توں وی۔ پتر، ایہہ پیسے لے پچھوں گھنیاں والیا۔ ایہہ اپنا پرایا کوئی نہیں، جیہڑا پوائنٹ لئے گا اوہی پیسے لئے گا۔ جاپھی 4 پھاٹک ہے۔ سمیع اللہ جٹ، پوتے جٹ دا تے دھوڑا پٹ دا۔ ایہہ جٹ نے بڑی چنگی اک جپھا لایا جی۔ بہت شکریہ، thank you. واہ، پوائنٹ ہویا کبڈی دا جی۔ استاد جی، ٹیماں لے، باسو آپ چل جا کسے پاسے۔ شکریہ۔ السلام علیکم بھائی، کی حال؟ آ جاؤ۔ واہ جی واہ۔ آخری لمحات آ میچ دے، برائے مہربانی ٹیم لے کے آؤ۔ باہو دے، اوہ پیسے لے بھائی پتر، اوہ پچھوں پیسے پھڑ۔ ٹیلی نار دا کارڈ مل رہیا اک۔ ساڈے کیمرہ میناں دی حوصلہ افزائی ہوئے گی اور اوہناں دے نال نال ساؤنڈ والے وی۔ بابے باہو کول بڑے ہی پیسے آ اور انشاءاللہ سارے ونڈ کے جانے آ تاکہ کل نوں نویں آ جان۔ واہ ناصر پھاٹک، واہ ناصر پھاٹک، ناصر پھاٹک نے بڑے چنگے جپھے لائے آ جی۔ آئی جی ٹیم چوہدری عتیق ورک دی۔ تلونڈی پاکستان آرمی، آرمی دا وی کوچ اور تلونڈی دا وی کوچ۔ ساما، کھیلنی سوکھی ہے کہ ریفری سوکھی ہے؟ کھیلنی سوکھی ہے۔ واہ جی واہ، منڈا تے کوڈی پاؤن گیا۔ اور ایہہ گجر ہی آ۔ یا اللہ، اس گجر توں بچائیں۔ اوہ چڑیلاں کڈھن والا گجر ہی ہے۔ واہ، کتھوں کتھوں لپیٹے پائی جاندا ہے۔ ہاں، گجر ہتھ وی چھڈ دیندا، اوہ چھڈے پئے ای اوہ ہتھ۔ یار، تاڑی لا دیو گجر لئی، گجر نے بڑے سوہنے جپھے مارے آ۔ واہ جی واہ۔ گجر پتر، عثمان دی طرفوں انعام ہے۔ ادھر آ چھوٹے گجر۔ دوڑ کے آ، انعام نہیں ملنا۔ ہاں، ادھر، ادھر میرے ول۔ واہ، لالا وقاص۔ او استاد باہو دی طرفوں 100۔ ادھر، ادھر آ، ادھر۔ عثمان دی طرفوں وی۔ بابا باہو، پیسیاں والی سرکار۔ ساڈے گراؤنڈ دی، او آئی جی ٹیم، چوہدری عتیق ورک، کوچ۔ ہاں پٹھان، واہ پٹھانا، ایہہ ای او پٹھان، سپیڈ سٹار کھلاڑی، میرا پسندیدہ پلیئر۔ آؤ آیا شہزادہ ساڈا۔ پٹھان انسان وی چنگا تے کھلاڑی وی چنگا۔ باقی آہستہ آہستہ نیڑے نیڑے آؤن گے۔ ڈپٹی اشفاق جٹ، اوہناں دے نال نال چھوٹے اور ہائے پٹھانا، واہ پٹھانا، اکبر خان پٹھان۔ شعیب اولکھ، علی جوڑا، او آیا پچھے۔ پچھے ڈپٹی ساڈا تے سب توں پچھے چودھری بلال جٹ۔ جٹ کوچ ہو گیا۔ واہ کوچا، تیرے صدقے جاواں۔ بلال نوں آہستہ جیہی سٹ لگی سی۔ اچھا، تیری وجہ توں ایہہ پسند کردا تے اودھر جپھا ہویا۔ دوسری وی ٹیم آؤ جی، چوئنڈے دی ٹیم آؤ۔ ساڈا سوہنا ویرا کیمرے دے عمر گجر۔ واہ جی واہ، اکبر۔ آؤ آیا بلال جٹ پدری والا، دھوڑاں پٹن والا جوان۔ اور اللہ پاک نے روسی ٹریکٹر جنی طاقت دتی اے اس بلال جٹ نوں۔ اور گراؤنڈاں دا شان، ویری گڈ۔ جیندا رہو پتر۔ کیا حال اے پتر؟ ٹھیک۔ ہاں۔ اوہدی وجہ نال مسئلہ بنیا۔ شکل ہی وگڑی ہوئی اے، ہور طرح ہویا کم۔ کوئی بات نہیں پتر، شہسوار ہی گرتے ہیں میدانِ جنگ میں، وہ طفل کیا گرے جو گھٹنوں کے بل چلے۔ ہاں خالد، جت گیا ایں؟ ہاں، مبارکاں فیر تینوں، تینوں وی تے تیرے کوچ نوں وی ڈھیر ساریاں مبارکاں جی۔ گھنیے نے ٹیم جت گئی آ، ون کر لئی آ۔ ہن ہوئے گا انڈیا پاکستان دا میچ۔ اک پاسے اکبر خان پٹھان، ڈپٹی، بلال اولکھ، اوہناں دے نال نال ہور وی کافی سارے کھلاڑی جیہڑے میرے توں دور آ، سامنے آؤن گے۔ اور کوچنگ دے فرائض سر انجام دے رہیا چودھری بلال جٹ، نیشنل پلیئر۔ بلال توں ادھر چلا گیا، بلال اک واری فیر واپس آ۔ بلال، ہاں۔ شعیب اولکھ۔ اچھا، ایہہ بھرا بھرا اے بندہ۔ علی جوڑا جی، 208، چودھری ذوالفقار دا پتر، میسر لیاقت دا مسیر۔ آؤ آیا بابا، بابا جی سارے جدوں آپے گن لاں گا بعد وچ۔ بابا، ہاں، ٹھیک ہو گیا۔ بابا حاجی باؤ جی، اوہناں نے 1000 روپیہ دتا، بہت شکریہ۔ پتر لائن چھڈ کے کھڑی دیاں۔ پلیئر اپنے اکبر وا۔ ہاں ہاں جی، ٹھیک آ، مہربانی جی۔ اچھا۔ حمزہ گجر، شعیب اولکھ۔ جی پترا، جیندا رہو۔ ٹیم بہت ستھری آ استاد جی، انشاءاللہ۔ پنج ریڈر ہی آ۔ ماڑا آسرا کری جانا۔ ٹھیک آ۔ ایتھوں تھوڑا دس دئیے، جنہوں کو پتا اوہ دسی منڈا بھیجی۔ اج شعیب اشفاق جٹ آپ کمانڈ کرے گا۔ عتیق ورک مینوں نظر نہیں آ رہیا، پپو آیا اے، بس ٹھیک ہو گیا جی۔ کوچ ساڈے اگے تے برائے مہربانی خالہ جی، ٹیم نوں تھوڑا جیہا سائیڈ تے کریو تاکہ بندے اگے نہ آؤن۔ جی کرسیاں خالی کرو، کرسیاں تے بٹھان دیو مہماناں نوں۔ انور خان پٹھان نہیں نظر آ رہیا۔ پٹھانا، تیرے علاقے چ میچ اے۔ کتھے؟ انور ادھر آ یار، ادھر آ، کرسی خالی آ بچے دی، ادھر آ، اگے آ، ایہہ کیہڑی گل ہوئی؟ انور آ، انور آ۔ پیسے دین والے بھائی تے پچھے کھڑے آ، ایتھے بہنا، نہیں تے اوتھے آ جا، اس جگہ تے آ جا۔ ٹھیک اے، لالے دی جان انور خان۔ کیہدا؟ کاتیے نے لایا نا، اوہنے جپھے لائے آ۔ سارے جپھے میں دسن ڈیا، تیسرا چوتھا تے کاتیے دے جپھے سی جی۔ بہترین جپھے کاتیے دے۔ ہور جی، ٹھیک ٹھاک؟ تہاڈے پتر نے سوہنیاں کوڈیاں پائیاں اور انشاءاللہ آؤن والے ویلے میں چنگا کھلاڑی آ۔ اوہ ٹیم لے آ بلال، کتھے لے گیا؟ آ گئی، آ گئی، آ گئی، آ گئی، آ گئی۔ ایہہ تاں بھرا ہے ظفر اللہ، تیرا ایہہ پتر بڑا ناں روشن کرے گا تیرا ظفر اللہ۔ اور اک ہور وی آیا ای وچ، ہاں چرسی، اے تیری ظفر اللہ۔ اے گجر کامی اپنا دوجا۔ کیا حال اے پتر؟ ٹھیک اے نا؟ نانی اے نا؟ ہاں، نانی گجر، انٹرنیشنل کھلاڑی، نانی گجر۔ اوہ ہور وی منہ این کرو، میرے کانے آ، پیسے دینے میرے۔ ہاں، دکھاؤ کیہڑا کیہڑا اے۔ نانی توں تلونڈی والے آ؟ او مر، ہاں، چوئنڈے لو۔ تے کتھے ٹیم، کتھے چوئنڈے دی؟ کتھے آ؟ او نہیں، نہیں، تن منڈے آئے۔ نہیں، نہیں۔ اوہ بلال کتھے آ؟ بلال آپ، بلال مگر آ۔ ٹیم آ گئی اے پوری تیری وچ؟ اچھا، چلو فیر۔ اکبر خان، ایہہ احسان پٹھان تے ایدھر وی احسان پٹھان۔ لالا انور، ایہہ پٹھاناں دا ایسا شرمندہ ای، اور ایہدے تے میں پہلے تے انعام دے دینا جیہڑا وی ایہنوں پھڑے۔ اکبر خان، کیا بات اے، سپیڈ سٹار کھلاڑی۔ چلو چنگا ہو گیا کہ نہیں پتا لگ گیا۔ ٹھیک۔ ٹھیک۔ کوڈی شروع کرا۔ ڈیپی، اکبر ڈیپی، علی جوڑا، نانی گجر، انٹرنیشنل پلیئر ظفر اللہ پٹھان۔ ہاں جی، عباس خان اور اختر خان، انور خان، ساڈے اکاؤنٹ دی زینت جناب حاجی باؤ، حاجی باؤ۔ ڈھیر ساریاں مبارکاں جی حاجی باؤ صاحب نوں، سانوں نہیں سی پتہ، اور اللہ پاک سب نوں گھر دکھاوے جی۔ ہاں جی، کوڈی شروع کراؤ باسو جی۔ چودھری عتیق ورک۔ مبارک بھائی۔ مہربانی سر، بہت بہت شکریہ۔ بڑی گل اے۔ جی۔ نانی گجر۔ گجرا، کیہڑی گل توں لے رہے آں؟ مینوں ایہہ تاں گل دس دے۔ انٹرنیشنل پلیئر، بہت ہی اچھا انسان، جنا اچھا کھلاڑی، اونا ہی اچھا انسان، نانی گجر۔ کیا حال اے پتری؟ ٹھیک اے؟ اللہ تہانوں خوش رکھے۔ میں اوتھے ڈیوٹی کر کے آیا۔ ہیں؟ کیہڑی یونٹ چ؟ میں سگنل کور چ۔ کیہڑی چیز؟ کوڈی شروع کراؤ جی۔ اے عباس خان، نہ جسم دکھا، لوکاں نظر لگ جانی اے۔ مسل بنائے ہوئے عباس خان نے۔ بڑے ہی تابعدار بچے نیں ظفر اللہ پٹھان اور عباس خان، علی جوڑا۔ شعیب اولکھ۔ آ جا بھا جی، تسی آ جاؤ نا، اگے آ جاؤ تے بچہ ٹھال لیندے، کرسیاں بڑیاں۔ آؤ۔ کینوں؟ بلال چونڈے والا، ایدھر آ کیمرے دے سامنے۔ لو جی، آ جی بلال۔ اگے آ جا، تر کے آ، ایہنوں بوتھا چک کے آ۔ ایہہ ایداں پتہ لگے بلال آ رہیا اے۔ آؤن والے ویلیاں دا سپر سٹار کھلاڑی محمد بلال، باسو دا خاص شاگرد۔ سدھا کھڑا ہو ذرا۔ ایدھر نوں منہ کر کے۔ آیو۔ تصویر کھچ کے لاؤنی اے، کاں پیندے مکی نوں۔ چل۔ واہ جی واہ۔ لیا جی لیا، کوڈی شروع کرو ہن۔ بس کی دیر آ؟ شعیب اولکھ، اکبر خان پٹھان۔ ایسے طرح ہی آؤنا اے لالا انور، اور ایسے طرح ہی اس پٹھان نے نچدا رہنا اے۔ جیہڑی سپیڈ پہلی توں کوڈی توں پاؤنی اے آخر تک، بڑا ہی کمال دا کھلاڑی اے، کمال دا۔ اور فیصل آباد بڑی دور توں، اور آؤندے اوہنے پشتو ماری اے عباس خان نال، تے دسیا وی میں وی پٹھان آں۔ واہ۔ ساڈا اپنا چونڈے والا وی کیمرہ مین پہنچیا۔ ویلکم برادری نوں، جی آیاں نوں، ست بسم اللہ۔ واہ، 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 کیا بات اے یار، ٹھنڈی ہوا دتی اے۔ او بابے نوں وی پیسے دیو بھائی، غریب آدمی آ۔ اور او بابو، حاجی باؤ کول لے لئیں جا کے نا، حاجی بابا باؤ دے گا پیسے۔ ایہہ لو جی، کیا بات اے جی، تھوڑی تھوڑی، ایہہ لو جی، انور خان دی طرفوں۔ ایہہ تھوڑی تھوڑی دی حوصلہ افزائی کر دیو۔ ایہہ کبڈی بڑے سارے گھراں دا چلھا چلاؤندی اے۔ ایہہ ریوڑی والے، ایہہ پکھے والے، اور ایسے طرح ہی پانی پلاؤن والے، دکاناں والے، ایہہ انور خان ورگیاں بندیاں دے وجہ توں، کھلاڑیاں دے ایہہ چلھے صرف ایہہ ساڈے چودھریاں دی وجہ توں، ساڈے انساناں دی وجہ توں چلدے نیں۔ اس لئی دل کھول کے حوصلہ افزائی کریا کرو۔ پیسے ایتھے رہ جانے آ، ناں زندہ رہنا اے۔ اور پیسے دین نال ہی ناں بندا اے۔ برائے مہربانی ایہناں مزدوراں دی، ایہناں بندیاں دی حوصلہ افزائی کریا کرو۔ ایہہ بندہ جیہڑا معذور اے، ایہنوں میرے کول بھیج دیو۔ سامنے، سامنے بندہ جیہڑا اے، ہیلو، ایہنوں ایدھر بھیج دیو، وچ دی آ جا، گراؤنڈ دے وچ دی آ جا۔ ایہنوں وچ دی بھیج دیو، گراؤنڈ دے وچ دی بھیج دیو۔ ایہنوں بھیج دیو، بھیج دیو، میرے کول بھیج دیو۔ بابے نوں بھیج دیو، بابے نوں بھیج دیو۔ یا توں آ کالے کپڑیاں والیا، او اک بندہ بھیجو اوتھے، اک بندہ۔ او ایتھے اک بندہ بھیجو۔ توں ارے آ، ارے آ، ارے آ، ارے آ۔ بھج گیا، بھج گیا۔ بابا جی، ایتھے رکو۔ آ لے کرسی لے جا، کرسی نوں دے دے۔ چلو جی۔ ایہنوں وی پیسے چاہیدے آ۔ ہائے، پیسہ بڑا کجھ کراؤندا اے۔ بابا جی نوں وی پیسے چاہیدے نیں جی۔ کے دے رہے نیں؟ اچھا، کوئی ذاتی پرابلم سی۔ ہنانی گجر، انٹرنیشنل کھلاڑی، انڈیا، کینیڈا دے ٹور کرن والا، پاکستان آرمی دا تھنڈر طیارہ، ہنانی گجر۔ آجا۔ اے لو جی، انور خان دی طرفوں۔ او بابے، اے لے پتر، او چھوٹے۔ اے دے کے آ بابے نوں۔ پھڑا بابیاں نوں۔ ٹاس پورا ہو گیا۔ انور خان، حاجی بابا باؤ۔ واہ، انور خان۔ کہندے فرنٹ ہول کو، استاد راجو جی، ایہہ فرنٹ ہول کر رہے نیں بابے ہوری۔ اکبر خان، میری طرفوں 200، 300 روپیہ جیہڑا وی اکبر خان نوں جپھا لائے گا۔ اور اکبر خان اگر ساریاں کبڈیاں پاؤندا اے تے 1000 روپیہ میں انور خان کول لے کے دیاں گا۔ باقی جیہڑا درمیان چلے گا لگاتار 200-300 روپیہ میری طرفوں، باؤ دی طرفوں، حاجی باؤ دی طرفوں، جیہڑا وی اکبر خان نوں ڈکے گا۔ ایہہ چیلنج آ کہ اکبر خان ساڈا بہت اچھا، بہت ہی تگڑا کھلاڑی اے، فیصل آباد توں آیا اے، پٹھاناں دی شان اے۔ اکبر خان، پراں ہٹ جاؤ جی اگیوں۔ چلیا سپر سٹار کھلاڑی، استاد دا ناں گامی جٹ، گامی جٹ دا شاگرد اکبر خان، لالے دی جان۔ کیمرہ مین عثمان، اگے دیکھ، ایہہ دیکھ، جیہڑی سپیڈ پہلے ویکھے گا، اوہی آخر تک اکبر دی ہوئے گی۔ واہ جی واہ، انور خان، ایہدا ناں اے اکبر خان پٹھان۔ نانی گجر، انٹرنیشنل پلیئر۔ ایہہ رش خالی کرو۔ اوہ تھلے بہہ۔ ہنانی گجر، پاکستان آرمی، تگڑا کھلاڑی علی جوڑا۔ علی جوڑے پتر، کوئی بات نہیں ہنانی، ایہہ بچے آ تیرے، بچے، چاچے بھتیجیاں دا غصہ نہیں کردے۔ ایہہ بچے آ تیرے، ایہدا پیو وی فوجی، ایہہ سارا ٹبر ہی فوجی۔ دو، تن، چار، نہ جی نہ، ڈبل ٹچ۔ عباس خان نے وچوں ٹچ ماریا۔ ہاں، واہ جی واہ، خوبصورت انداز۔ ٹریا جی منڈا۔ ایہہ کون اے سائیں؟ اشفاق جٹ۔ ہائے، ٹارزن، جنگلاں دا شہزادہ، ٹارزن۔ اکبر خان لئی۔ اس بندے نوں قسم لگے جیہڑا تاڑی نہ مارے، اوہنوں کلمے دی قسم، مارو تاڑی اکبر خان لئی۔ ایہنوں پتہ لگے اسیں چوئنڈے والے بقائے چ آئے آں، اسیں پٹھاناں دے مہمان آں۔ اکبر خان، واہ جی واہ، سپیڈ سٹار کھلاڑی۔ ہاں، ڈبل ٹچ، اک نے پچھوں، اک نے اگیوں، اور پوائنٹ ہویا اکبر خان دا۔ ہے جانا، کیا بات ہے میرے پتر دی، واہ جی واہ۔ ظفر اللہ، IMT 540 ٹریکٹر۔ ہاں، ہن ٹھیک نیں اکبر دے۔ ہاں، ایہنوں تے دیا نام یا۔ ادھر، ادھر آ، ادھر آ، ظفر اللہ، ادھر آ۔ انور خان بیٹھا ہووے تے پیسے تے ضروری آ۔ او بابو، حاجی باؤ کول وی لینے ای تے ایہہ وی پھڑ۔ تے سنبھال کے رکھنے، مڑ کے مینوں پھڑا وی دئیں۔ اے لے، اے لے پھڑ۔ حمزہ، حمزہ گجر۔ واہ جی واہ۔ استاد راجو دی طرفوں، حاجی باؤ صاحب دی طرفوں، اے ظفر اللہ چنگی دیہاڑی لگ گئی اے۔ واہ جی واہ۔ آیا جی ہنانی گجر، انٹرنیشنل کھلاڑی، پاکستان آرمی، سپر سٹار کھلاڑی۔ واہ پترا، بڑی سپیڈ نال گیا اے، لیکن تھبے تھبے دا پاٹا گجر دا۔ شعیب اولکھ جی، ایہدا پیو وی تگڑا کھلاڑی سی اور شعیب اولکھ وی شندا شاگرد اے، تابعدار شاگرد اے، چوہدری عتیق ورک دا۔ شعیب اولکھ، thank you جی۔ انور خان پٹھان دی طرفوں میرے واسطے محبتاں ہمیشہ دی طرح۔ وڈا سارا نوٹ آیا، بہت شکریہ۔ استاد بگے دا اشارہ، ڈبل ٹچ نہیں تے پوائنٹ ہویا جی جاپھی دا۔ واہ جی واہ۔ بگا اور پوائنٹ چوئنڈے دا جی۔ چلو جی، انور خان پٹھان دی طرفوں حوصلہ افزائی ہمیشہ دی طرح، بہت شکریہ استاد راجو دی طرفوں۔ میاں قاسم نے جپھا مارے؟ ہاں، ٹھیک ہو گیا جی۔ ہاں، نانکیاں دے پنڈ والوں جی آیا۔ ٹارزن، پیس تیار کھلاڑی اور اگلی سائیڈ توں منڈا لگا جھارا، پاکستان آرمی والا جھارا، لیکن سنی، سوری، سوری جی، سنی۔ سنی نے جپھا لایا ٹارزن نوں۔ ہاں، تاڑیاں جی، تاڑیاں۔ خوبصورت جپھا سنی تیرا پتر۔ اور ٹارزن اپنی سپیڈ چ ہی تھلے آ گیا جی۔ اکبر خان، لالے دی جان، سپر سٹار کھلاڑی، 300 روپیہ میری طرفوں، باقی جیہڑا وی کوئی پھڑ لے، 500 انور خان دی طرفوں، جیہڑا وی جپھا لائے اکبر خان نوں۔ ہاں، اجے تک اوہدا زور ہی نہیں لگا۔ اور کیا بات ہے، انور خان آ جا اک واری، اوئے پٹھانا آ جا ادھر نوں، ادھر نوں آ، اک واری تینوں دکھاواں، انور خان دکھاواں، دوڑ کے آ۔ آیا جی گجر، ہنانی گجر، ایہتے وی 200 جی، جیہڑا ایہنوں پھڑے میری طرفوں 200۔ شاباش جی، لگا جی شفاق جٹ، شفاق جٹ فخر تلونڈی تے ہنانی گجر، پوائنٹ ہویا ہنانی گجر دا جی۔ چلو جی، کوڈی پاؤن واسطے اشفاق۔ آؤ کرنا بیٹا جی، پتر تے بیٹھ کرسی تے۔ انور خان، اشفاق، کون؟ کوئی بندہ بھیج دے میرے ول نوں، پپو نوں بھیج دے۔ آ حمزہ، آ جاپھی، آ دوترا، دوتروان، واہ جی واہ، پنڈ دا بھانجا، تاڑی لا دے چوئنڈے والیو، او چوئنڈے والیو کتھے چل گئے ہو؟ واہ، آ جا بھانجے، بھانجے ادھر نوں آ جا۔ او آہ کم نہ کر یار، آہ کم نہیں ٹھیک۔ ادھر نوں آ پتر، ادھر نوں آ۔ احمد ملک، ٹھیک ہو گیا، ایتھے بہہ میرے کول ذرا۔ ہاں، رزاق، ایہہ دے ذرا بھانجے نوں۔ بیٹھ جا، نال لگ بیٹھ جا۔ ٹارزن۔ واہ جوڑا، علی جوڑا، پیو دا نام ذوالفقار، بھرا دا نام وڈا مانی۔ ہائے جوڑیا۔ آ جا پتر اوئے، ٹارزن ادھر نوں آ، ٹارزن۔ بابے کول پیسے لے کے تے سدھا ادھر نوں آ میرے ول نوں۔ اکبر خان پٹھان۔ عباس خان، تیرے لئی 5000، اگر توں پھڑ لویں۔ پٹھان، سپ نوں سپ لڑے، وس کے نہیں چڑھے۔ نا، نا، اوئے، پٹھے مکے مکے نہیں مار رہے۔ اجی امن ملک ٹھیک ہو گیا۔ اکبر خان، آؤ کرا مڑا، بچہ ویکھ کے زیادتی کرنا۔ ہاں، ہنانی گجر۔ اکبر خان اپنا پھڑ لینا توں ایہنوں پٹھانا۔ تے کیا بات ہے فیر، ہنانی گجر انٹرنیشنل پلیئر۔ یار، چس نہ بنی جائے۔ اوہ چلے گئی کہ؟ ایہہ تار نہ کسے نے لاتی ہوئے۔ کتھے اپنا الیکٹریشن کتھے؟ ہن بھیجنا سی، میں دیکھ ہتھ بیٹھا۔ ہن بھیج دے چیک۔ اوہ دیکھ جپھا مار۔ آ نہیں بھائی، نہیں۔ نال دا سی۔ او صاحب باسو۔ او پچھے تار لگی گھرے۔ چل گئی۔ ہونا چاہیدا سی۔ جا یار، دیکھ کے بھج کے ہو۔ دیکھ کے، دیکھ۔ بجلی دا بھروسہ کریدا ہی نہیں گا ایہو جیہے کم نوں۔ ایہہ جنریٹر ہونا چاہیدا، چھوٹا وڈا لا دیا۔ میں اوہی گل کرن ڈیا۔ او بھائی، اوہنوں وچارے نوں، کیمرے والے نوں کجھ کرن دیو تسیں۔ اٹھ، اٹھ کھڑا ہو۔ ایتھے آؤ۔ ایتھے بہہ جا۔ بزرگو۔